دسیا نی تیری امی علی نوابے تے تو ایک امی حضور علی نوابے تے تو ایک امی پلیت ہو کے تو پاک اندر جے رلنا چاہویں دماغ ٹھیک ہے پلیت ہو یہ تو پاک اندر مقروض ہی وے اودا نادر ترکا مکدا نہیں ساڈے گھر دے دانے مکوے دل صدیق دا صدقہ مکدا نہیں یار دے نال مزار صدیق اکبر دا یار دے نال مزار صدیق ادھر ہو جوانی تکتے سے میار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا تکتے سے میار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق میری گل دی تائید فرمان گے علماء بندے جگتے رل دے ویکھے بندے جگتے رل دے ویکھے گل گل تے بھول دے ویکھے بھول دے ویکھے جنہ کیتا نہیں اعتبار صدیق اکبر دا کیتا نہیں اعتبار صدیق اکبر دا حضور دے یار واسطے ہاتھ لہرا کے ذرا یار اللہ دا یار صدیق اکبر دا صدیق اکبر دا صدیق اکبر دا آخری شعر اس کلام دا کلام بڑا لمبا ہے ایک کتے بڑی جگہ تے سنا مانگے زور ایک گل سنے ہیں جی تابش تکیا اکھیاں نالے اور جنہوں مزہ نہ آیا پھر مرضی ہو دی تابش تکیا اکھیاں نالے مک گئے رولے جنجالے رولے جنجالے یار دے نال مزار صدیق اکبر دا یار دے نال مزار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا میں ذرا لطف دوبالا کرائے نہ دا اے سچ صدیق دا لنگر ہے اے لنگر کھٹدا مکدا نہیں اس رزق دی برکت اپنی ہے اے رزق ہے سچ دا مکدا اسلام جنا مقروض ہی وے اودا نادر ترکا مکدا نہیں ساڈے گھر دے دانے مکوے دل صدیق دا صدقہ مکدا نہیں یار دے نال مزار صدیق اکبر دا یار دے نال مزار صدیق ادھر ہو جوانیاں مانو بھئی ایک باری پھر یار دے نال مزار صدیق اکبر دا یار دے نال مزار صدیق اکبر میں پھر لکھری پڑھا تابش تکیا اکھیاں نالے تابش تکیا اکھیاں نالے
مک گئے رولے جل جالے رولے جل جالے یار دے نال مزار صدیق اکبر دا یار دے نال مزار صدیق حق دی شمع حضرت جی ایسے نالی اور اجازت حق دی شمع ہر ایک تھان تے بلیوں سی ویکھی اشر دیاڑ بس علی علیوں سی ویکھی اشر دیاڑ بس آپ کو بلکہ سب کو مزہ آئے گا اس دو مصرے کا کیا کا ہے قسم خدا کی وہی ہے میرے نبی کا پتہ میاں یہ علم کی باتیں ہیں پوچھ عالم سے یہ بھنگ پیتے ملنگوں کو کیا علی کا پتہ حق دی شمع ہر ایک تھان تے بلیوں سی ویکھی اشر دیاڑ بس علی علیوں جنہوں شان صدیق اکبر سن کے چاس آئیے نا او مولا علی دے بولے گا یار ویکھی اشر دیاڑ بس علی علی سی ویکھی اشر دیاڑ علی علیوں سی رجب دا مہینہ ہے یہ دے داد بھی میں نے بڑے دقیق سپیشل جو لوگ داد دیں گے اس گل تے ذکر حیدر کے سوا غیر پہ کھلتی ہی نہیں ذکر حیدر کے سوا غیر پہ کھلتی ہی نہیں دل کی دیوار بھی دیوار حرم جیسی ہے دل کی دیوار بھی دیوار حرم جیسی ہے حق دی شمع ہر ایک تان تے بھلیوں سی ویکھی اشر دیاڑ بس علی بے منکر سب جھڑکی سن پہ منکر سب جھڑکی سن جدو جنت دے ٹکٹ ونڈی سن ٹکٹ ونڈی سن علی اگے کیتی سب نے تلیوں سی ویکھی اشر دیاڑ بس علی علیوں سی ویکھی اشر دیاڑ بس علی علیوں سی تھوڑی سی ترمیم ہے اس شعر میں تھوڑی سی وہ بھی بندے ناچیز نے کی ہے تو سنیے گا مولائی جشن منے سن یارے غار اب سنیے گا مولائی جشن منے سن صدیق جد ویلا دے سن ویلا دے سن ہر ایک ویل حسنین دے سر تو ولیوں سی ہر ایک ویل حسنین سر تو ولیوں سی ویکھی اشر دیاڑ بس علی علیوں بہت شکریہ ویکھی اشر دیاڑ بس جتھے پہنچ کے دل ٹھر جاوے کشکول جتھے بھر جاوے جتھے بھر جاوے ویکھی اکھیاں کھولو نجف دی گلیوں سی ویکھی اکھیاں کھول او نجف دی گلیوں سی ویکھی اشر دیاڑ بس علی اور آخری شعر جتھوں گل شروع ہوئی اوتھے گل مکاواں جڑے بندے چاہندے نے ماں بھائی سبحان ایک کلام اور ہو گیا بھی میرے سجیل بھائی خوش آمدید بسم اللہ جی آئے نو ویکھی اشر دیاڑ بس علی یہ شعر سنیے گا
وچ حشر دے رب فرمانا جدے لئی سر سب نے جھکانا سب نے جھکانا او سی فاطمہ نام نبی گھر پلیوں سی ویکھی عشر دیار بس جیل بھائی آئے نا حضرت دیم قدمہ تیاتر ہے کہ 1 منٹ نہ ٹائم اگر 2 منٹ نہ ہور لے لا ناراض نہ ہونا خوش ہونا جی تسی کو بدلا سبحان اللہ حضور ایک گل مولا کائنات دی اور کرن ایک کوئی شعر دا مطلب ہے کہ ایک کوئی شعر تو اجازت علی اعلی علی عرفان علی گھٹاویں دماغ ٹھیک تو کمی ہو کے علی برابر تھوڑے کوئی تعداد نہیں میں لینی میں شعر اتنے لے لینی تو کمی ہو کے علی برابر نسب لکھاویں دماغ ٹھیک تو کمی ہو کے علی برابر تو کمی ہو کے علی برابر اچھا جتھے میں داد لینی اور تسی اگر چپ رہ دی یا چادرہ چو ہاتھ نہ نکلے تے مینوں فضل انان دا پر آئی نہ آکھیا جی ایڈا وڈا شعر ہے اے تینوں دسیا نہیں تیری امی علی نوابے تے تو ایک امی اے تینوں دسیا نہیں تیری امی علی نوابے تے تو ایک امی پلیت ہو کے تسی بہنا تے میں شعر پورا کرنا بڑی مہربانی بیٹھ جاؤ بیٹا 1 منٹ رکیا جی تینوں دسیا نی تیری امی علی نوابے تے تو ایک امی حضور علی نوابے تے تو ایک امی پلیت ہو کے تو پاکا اندر جے رلنا چاہویں دماغ ٹھیک پلیت ہو تو پاکا اندر جے رلنا چاہویں دماغ ٹھیک تو کمی ہو کے علی برابر